شریف خاندان دے خلاف نیب ریفرنسز احتساب عدالت سماعت 7 نومبر تک ملتوی نواز شریف مریم نواز تے کیپٹن ریٹائرڈ صفدر واپس روانہ آئندہ سماعت اسلام آباد ہائی کورٹ دے فیصلے دے تسی جج احتساب عدالت زرداری صاحب کہیں بے کو خوش کرن کتے بے کو مندرے دے پھر نواز شریف صاحب ایک صدر کو نشانے تے رکھ گدا پتہ کہیں کیڑے جرم وچ پیشیاں بھگتے دے ودو دہشت گردی دے لوڈ شیڈنگ ختم کرن دی سزا دتی ویندی پئی اے عدالت دے باہر غیر رسمی گال موہر لاہور سمیت پنجاب وچ سب دھندلا گیا مختلف شہر زبردست دھند دے دیرے موٹر وے تے کئی مقامات تے ہدھیری گا صفر ٹریفک دی روانی متاثر موٹر وے حکام ڈرائیورز کتے ہدایات جاری کر دیں